اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اٹھویں رکوع وچ پڑھاں گے اسیں خیالات دل وچ سوچنے آں، اوہناں دے بارے چ کی حکم ہے، اور دوسرا اللہ تعالیٰ نے اک دعا سکھائی ہے سانوں کہ کس طرح سانوں دعا منگنی چاہیدی ہے۔ دعا دا طریقہ وی اور دعا وی ایہدے وچ سانوں سکھائی گئی۔ للہ ما فی السماوات و ما فی الارض۔ اللہ تعالیٰ فرماندے نیں، اللہ واسطے ہے، للہ اللہ واسطے ہے، ما جو، فی وچ، السماوات آسماناں، و ما اور جو، فی الارض زمین وچ، یعنی جو کجھ زمین اور آسمان وچ ہے، اوہ سارا کجھ کیہدا ہے؟ اللہ واسطے، اللہ تعالیٰ دا۔ و ان تبدوا، اور اگر تسی ظاہر کرو، ما فی انفسکم، جو تہاڈیاں دلاں وچ ہے، او تخفوہ، یا تسی اوہنوں چھپاؤ، یحاسبکم، اللہ تعالیٰ نا تہاڈا حساب لے گا، بہ اللہ، اس دا، اللہ تعالیٰ۔ یعنی جو کجھ دلاں وچ تسی سوچدے ہو نا، اوہنوں اگر تسی ظاہر کردے ہو یا تسی چھپاندے ہو، تاں اللہ تعالیٰ اس چیز دا وی حساب لے گا۔ اگر غلط سوچ سوچدے ہو، غلط گلاں سوچدے ہو، غلط تہاڈے دل وچ ارادے ہن، اوہناں دے بارے چ اللہ تعالیٰ فرماندے پئے کہ اگر تسی اوہناں نوں نہ وی ظاہر کرو، اگر تہاڈیاں نیتاں غلط ہن، تاں اوہناں نیتاں دے حساب نال اللہ تعالیٰ دی ذات حساب کرن گے، اوہناں نوں تہانوں جزا سزا دین گے۔ فیغفر، فیر بخش دیندا، لمن یشاء، جنوں چاہندا ہے، ویعذب، اور عذاب دیندا، من یشاء، جنوں چاہندا ہے۔ یعنی پس اللہ تعالیٰ جنوں چاہے بخش دے اور جنوں چاہے عذاب دے۔ اللہ جاندا تہاڈیاں دلاں چ کی ہے۔ اللہ تعالیٰ دلاں دیاں جیہڑیاں بیماریاں نیں، اوہناں نوں جاندا ہے۔ دل وچ بغض، حسد، کبر، جھوٹ، ایہہ ظاہر ہے انسان ویسے تے نہیں سمجھ آ سکدی۔ کجھ بندے دے، کسے دے دل وچ ہوندا ہے، اوہ تے نہیں بندہ سمجھ سکدا۔ لیکن اللہ تعالیٰ فرماندے نیں، بندہ تے نہیں جان سکدا، لیکن رب دی ذات جاندی۔ ایسے جیہڑے تہاڈے ذہن وچ وہم خیال گزردے نیں، اوہناں دی گل نہیں ہو رہی۔ جنہاں دا تسی ارادہ رکھدے ہو اور نیت ہے، تہاڈی پکی نیت ہے، اس چیز دے بارے چ تہاڈے کول سوال جواب ہون گے۔ واللہ علی کل شیء قدیر، بے شک اللہ ہر چیز تے قدرت رکھدا ہے۔ نازل ہوئی ہے تو صحابہ بڑے بے چین ہو گئے اور بارگاہ رسالت صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم وچ عرض کیتی کہ پہلے والے احکام جتنے وی نازل ہوئے نیں، اسیں تے اوہناں تے عمل کردے رہے ہاں، اس آیت تے عمل کرنا تے بہت مشکل ہے ساڈے واسطے، اسیں طاقت نہیں رکھدے، کیونکہ دل وچ تے 100 قسم دے خیال آ جاندے۔ تے نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے فرمایا، تسی یہود اور نصاریٰ ایہہ نہ آکھو کہ اسیں ایہہ حکم سن لیا لیکن منیا نہیں، بلکہ تسی تسلیم اور رضا اختیار کردیاں عرض کرو کہ اسیں سن وی لیا تے اطاعت کیتی ہے تیری، اور اسیں تیری بخشش دے طلبگار ہاں۔ یعنی تسی اپنے معاملات، اپنی تہاڈی نیت اور کوشش ہونی چاہیدی ہے، باقی سارا معاملہ اللہ تے چھوڑ دیو۔ تے صحابہ کرام نے فوراً سر تسلیم خم کر دتا، یعنی اپنے سراں نوں نبی پاک صلی اللہ علیہ وسلم جس طرح اوہناں نے حکم دتا، اوہناں دے حکم نوں من لیا، اوہناں دے سامنے سر جھکا دتا ہے اللہ تے اللہ دے نبی دے سامنے۔ اس حدیث توں ایہہ وی وضاحت ہوندی ہے کہ نبی صلی اللہ تعالیٰ علیہ وسلم فرماندے نیں کہ میری امت دلاں جیہڑے وسوسے گزردے نا، اللہ تعالیٰ ایہناں توں تجاوز فرماندے، اوہناں تے محاسبہ نہیں ہونا، پکڑ نہیں ہونی، جس وقت تک اوہ اوہناں نوں عمل وچ نہ لیاون، اوہناں دے بارے چ کلام نہ کرن کسے ہور نال، کسے ہور نوں دسن نہ، اپنے تک رکھن، تے اللہ تعالیٰ دی ذات اوہناں نوں معاف کر دیں گی۔ ایہہ وسوسے نہیں داخل، یعنی اوہناں دا حساب کتاب نہیں ہون والا۔ دوسرے اوہ خیالات جنہاں نوں انسان اپنے دل وچ جگہ دیندا ہے اور اوہناں نوں عمل چ لیاون دا ارادہ رکھدا ہے، اوہناں تے مؤاخذہ یعنی پکڑ ہووے گی۔ اللہ تعالیٰ فرماندے کہ اللہ ہر چیز تے قدرت رکھدا ہے، ایہہ نہیں کہ اللہ تعالیٰ نوں پتہ نہیں کہ تسی کی سوچدے ہو پئے اور کی کرنا چاہندے ہو۔ اس وجہ نال جیہڑا نیت اپنی ٹھیک رکھیا کرو، نیت۔ آمن الرسول بما انزل الیہ من ربہ، رسول نے مان لیا جو کجھ وی اس دی طرف اتریا، ربہ، اوہدے رب دی طرف۔ والمؤمنون، اور مومناں نے، یعنی ایہدے وچ اللہ تعالیٰ فرماندے رسول یعنی نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وسلم اور اوہناں نال جتنے وی ایمان والے، اوہناں نے سب نے جو وی اللہ دی طرفوں نازل کیتا گیا، جو وی اللہ تعالیٰ دی طرفوں اتریا، اوہناں نوں مان لیا، یعنی اوہدے تے ایمان لے آئے۔ کل، سب، آمن، ایمان لے آندا ہے، یعنی اوہناں سب نے ایمان لے آندا ہے، باللہ، اللہ تے، وملائکتہ، اور اوہدیاں فرشتیاں تے، وکتبہ، اور اس دیاں کتاباں تے، ورسلہ، اور اس دیاں رسولاں تے۔ لا نفرق، اسیں فرق نہیں کردے، بین احد، کسے اک وچ، من رسلہ، رسول وچ۔ وقالوا، اور اوہناں نے آکھیا، سمعنا، اسیں سن لیا، واطعنا، اور اسیں اطاعت کیتی۔ غفرانک، بخشش چاہیدی ہے، ربنا، اے ساڈے رب، والیک المصیر، اور تیری ہی طرف لوٹنا ہے۔ پہلے بیان کر چکی ہاں۔ یعنی ایہدے وچ ایمان دا اجمالی تذکرہ ہے کہ اللہ وحدہ لا شریک ہے، اسیں اوہنوں وحدہ لا شریک مننے ہاں اور فرشتیاں نوں اللہ دی نوری مخلوق اور فرمانبردار مخلوق تسلیم کرنے ہاں۔ تمام رسولاں تے تمام آسمانی کتاباں تے ایمان رکھنے ہاں اور یوم آخرت تے وی ایمان رکھنے۔ ایہہ ہی اصل وچ ایمان ہے۔ اور تیری بخشش دے طلبگار ہاں۔ اللہ تعالیٰ نے فیر اگوں سانوں اوہ دعا سکھائی ہے، دعائیہ کلمات۔ لا یکلف اللہ نفسا الا وسعہا۔ اللہ تعالیٰ کسے نوں وی تکلیف نہیں دیندا مگر اوہدی گنجائش، اوہدی طاقت توں زیادہ نہیں۔ اگر اللہ کسے تے کوئی آزمائش لے آندا ہے، اس توں اتنا زیادہ اوہدے تے بوجھ نہیں پاندے جیہڑا اس دی طاقت توں ودھ ہووے۔ لها، اوہدے واسطے، ما کسبت، جو اس نے کمایا، وعليها، اور اوہدے واسطے، ما اکتسبت، اور جو اس نے کمایا۔ یعنی جیہڑا وی اوہ عمل کرے گا، اوہدے واسطے اوہدا اجر اور ثواب اوہنوں ملے گا، جو وی اس دے دل وچ ہے۔ ایتھے دو واری آکھیا نا، جو کمایا، یعنی جے اگر نیکی کمائے گا، اوہدا وی اجر اوہدے واسطے ہے، یعنی اوہنے کوئی گناہ کیتا ہے، اوہدی سزا اوہنوں اس حساب نال لبھے گی۔ کجھ جس نیت نال کیتا، اس دے واسطے اوہدا اجر یا سزا اوہنوں ملے گی۔ ربنا، اے ساڈے رب، لا تؤاخذنا، توں نہ سانوں پکڑ، إن نسينا، اگر اسی بھل جائیے، أو أخطأنا، یا اسی کوئی غلطی کر بہویے، پکڑ نہ کر، کیونکہ ساڈا ارادہ نہیں ہے۔ یا اللہ، توں سانوں معاف کر دے۔ ربنا، اے ساڈے رب، ولا تحمل، نہ ڈال، علينا، ساڈے تے، إصرا، بوجھ، ہاں، جس طرح کہ حملته، توں ڈالیا، على الذين، انہاں لوکاں تے، من قبلنا، جیہڑے ساڈے توں پہلے ہوئے۔ توں ساڈے تے اوہ بوجھ نہ ڈال جیہڑا کہ توں پہلیاں لوکاں تے ڈالیا، یعنی جس طرح انہاں تے وڈیاں وڈیاں آزمائشاں آئیاں، انہاں دیاں آزمائشاں ساڈے تے نہ پا، اسی اس قابل نہیں، اسی اوہ بوجھ نہیں اٹھا سکدے۔ ربنا، اے ساڈے رب، ولا تحملنا، اور نہ سانوں پا، ما لا طاقة لنا، اوہ بوجھ جس دی نہیں، به، جس دی طاقت اسی نہیں رکھدے، یعنی اوہ بوجھ نہ ساڈے کولوں اٹھوا، یعنی اوہ کم ساڈے کول نہ کروا جیہڑا اسی نہیں کر سکدے۔ واعف، معاف کر دے سانوں، عنا، ساڈے توں درگزر فرما، واغفر لنا، سانوں بخش دے، وارحمنا، ساڈے تے رحم کر، أنت، توں، مولانا، ساڈا آقا ہے، فانصرنا، مدد کر ساڈی، على القوم الكافرين، کافراں دی قوم دے مقابلے چ۔ یعنی اللہ تعالیٰ نے اس وچ سانوں دعا سکھائی ہے اور دسیا کہ کس طرح تسی دعا منگو۔ ایہہ سارے دعائیہ کلمات ہن اور ایہہ دعائیہ کلمات اللہ تعالیٰ خود اپنے بندیاں نوں سکھاندا ہے کہ میرے کولوں ایسا منگو تے اس طرح منگو، اور میرے در رحمت دستک دینے دا ایہہ طریقہ ہے۔ میرے کول اگر آونا جے تے اس طریقے نال آؤ۔ اس دعا وچ جسمانی، روحانی، انفرادی، اجتماعی، دینی، دنیاوی ہر قسم دیاں سعادتاں، نعمتاں، سرفرازیاں دی التجا ہے۔ نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم فرماندے نیں کہ سورہ بقرہ دیاں جیہڑیاں آخری آیتاں نیں، ایہہ مینوں عرش عظیم دے تئیاں رحمتاں اور برکتاں دا خزانہ ہے نا، اس دے وچوں عطا فرمائیاں گئیاں۔ اور ایہہ اوہ انعام عظیم ہے جیہڑا پہلے کسے وی نبی نوں نہیں دتا گیا۔ یعنی انہاں آیتاں دی بڑی اہمیت اور فضیلت ہے کہ اللہ دے نبی فرماندے کہ عرش عظیم دے جیہڑے تھلے جیہڑا رحمتاں اور برکتاں دا خزانہ ہے، اوہدے چوں عطا کیتیاں گیاں۔ اور ایہہ اتنا وڈا انعام ہے، اتنا وڈا انعام ہے کہ جیہڑا پہلے کسے وی نبی نوں عطا نہیں ہویا۔ ایہہ اللہ دے نبی صلی اللہ تعالیٰ علیہ وسلم نوں عطا ہویا۔ اور رات نوں سونے توں پہلے اک دفعہ، ایہہ تہاڈے واسطے بڑیاں ایہدے وچ برکتاں، فضیلتاں۔ تے اللہ تعالیٰ تہانوں اور مینوں وی ایہدے تے عمل دی توفیق عطا فرمائے۔ وما علينا إلا البلاغ المبين۔ لکیروں کی ثروت پہ لاکھوں سلام شمع۔